نے انہاں تے ایمان لیانا ساڈے واسطے ضروری ہے، لیکن انہاں کتاباں دے احکامات تے عمل کرنا ساڈے واسطے ضروری نہیں۔ اسی ان احکامات دے اتے عمل نہیں کر سکتے۔ میں ادھے تے مشکات شریف چوں ایک حدیث تواڈے سامنے رکھن لگیا۔ حضرت جابر بن عبداللہ انصاری اس حدیث پاک دے راوی نے مصطفیٰ جان رحمت تشریف فرمانے کول اسلام دے خلیفہ اول مومن اول یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ رازدار مصطفیٰ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے بارگاہ مصطفیٰ جے حضرت سیدنا عمر فاروق آئے، انہاں دے ہاتھ وچ توریت دا ایک نسخہ ہے۔ نسخہ کدہ ہے؟ توریت دا۔ حضرت سیدنا فاروق اعظم توریت دے اس نسخے نو اچھی آواز نال مصطفیٰ دے سامنے پڑھن لگ پے۔ گل تے غور کریا جی، نبی پاک تشریف فرمانے اور حضرت ابو بکر صدیق بیٹھے، جناب سیدنا فاروق اعظم آئے، ہاتھ چ توریت پڑھی ہے اور توریت نو بلند آواز نال پڑھن لگ پے۔ سنن دارمی اور مشکات اندر حدیث موجود ہے، مصطفیٰ جان رحمت نے جدوں توریت دی تلاوت سنی، سیدنا صدیق اکبر کہندے میں ویکھیا حضور دے چہرے دا رنگ بدل گیا۔ نبی پاک علیہ السلام دے چہرے دا رنگ بدل گیا اور چہرے تے غصے دے آثار نمودار ہوئے۔ جناب حضرت ابو بکر صدیق نے جناب سیدنا فاروق اعظم نو آکھیا تسی مصطفیٰ جان رحمت دا چہرہ نہیں دیکھ رہے؟ کیا تسی رسول اللہ علیہ السلام دا چہرہ نہیں دیکھ رہے؟ تسی توریت پڑھ رہے ہوتے مصطفیٰ جان رحمت دے چہرے دے ہوتے غصے دے اثار نے اور حضور دے علیہ السلام دے چہرے دی رنگت بدل گئی ہے۔ جناب سیدنا فاروق اعظم نے توریت دے نسخے تو اکھاں چک کے جدو مصطفیٰ دے چہرے وال ویکھیا تے فوری طور تے آکھن لگے یا رسول اللہ مینوں معاف کر دیا جے، یا رسول اللہ مینوں معاف کر دیا جے۔ نبی پاک علیہ السلام دے چہرے تے غصے دے اثار ویکھے، جان دے سن دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جائے۔ سرکار تو وڈا مرشد کائنات وچ کوئی نہیں، دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جائے، جنہ دے یار رس جاندے او جیوندے بھی مرے رہندے۔ مصطفیٰ جان رحمت دے چہرے دے اتے جدوں اثرات ویکھے، حدیث دے جملے نے غزالی دی خطابت نہیں ہے، جناب سیدنا فاروق اعظم نے آکھیا میں اللہ تے او دے رسول دے غضب تو، اللہ تے او دے رسول دے غضب تو عقل مند واسطے اشارہ ہوتا ہے، بے وقوف بندے واسطے کوئی اشارہ نہیں۔ بھائی ناراض تے بظاہر حضور ہو رہے نے، لیکن سیدنا صدیق جناب فاروق اعظم کہندے میں اللہ تے او دے رسول دے غضب تو۔ پتہ لگیا مصطفیٰ دا غضب ناک ہونا اللہ دا غضب ناک ہونا ہے۔ سانوں کو بندہ پوچھے بھی تیرا کی حال ہے، اسی کہنے اللہ رسول دا فضل ہے، کہتے ویکھو جی اللہ رسول نو کٹھیں کر چھڑیا۔ او پایا یہ اساں کٹھا نہیں کیتا، یہ 14 صدیاں پہلے صحابہ نے اللہ نو بھی اکٹھا کیتا ہے تے اللہ دے رسول نو بھی اکٹھا کیتا ہے۔ جے شک ہوئے تے بخاری شریف دی پہلی حدیث چک کے ویکھو، سیدنا حضرت جبریل امین دے بارے جدو نبی سوال کیتا سی جان دے ہوئے کون ہے؟ صحابہ کیا ہے یا اللہ جان دے تے یا اللہ دا رسول جان دے۔ او اے برابری اعلی حضرت نہیں کیتی،
بھائی اللہ بھی جاندا تے اللہ دا رسول بھی جاندا ہے، کوئی اعلی حضرت نہیں آکھیا، اے تے بخاری شریف دی حدیث پہ دس دیے۔ اور جتھے مصطفیٰ دے دین دا ذکر آیا اللہ خود فرماندا ہے انہاں منافقاں نوں اے ہی بھڑا لگیا ہے کہ انہاں نوں اللہ نے بھی غنی کر چھڈیا ہے تے اللہ دے رسول نے بھی غنی کر چھڈیا ہے۔ وَمَا نَقَمُوا أَنْ أَغْنَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ، وہ انہاں منافقاں نوں اے ہی برا لگیا ہے کہ انہاں نوں اللہ نے بھی غنی کر چھڈیا تے اللہ دے رسول نے بھی غنی کر چھڈیا ہے۔ پتہ لگیا اللہ بھی غنی کردا ہے تے کملی والا بھی غنی کردا ہے۔ اس واسطے جے تساں قرآن نہیں پورا پڑھیا تے ساڈا کی قصور ہے بھائی؟ جے تساں حدیث نہیں سمجھی تے ساڈا کی قصور ہے؟ جناب سیدنا فاروق اعظم آکھیا میں اللہ دے غضب تو تے اللہ دے رسول دے غضب تو اللہ دی پناہ چاہنا۔ فرمایا اللہ تے او دے رسول دے غضب تو میں اللہ دی پناہ چاہنا۔ فرمایا میں اللہ دے رب ہون تے راضیاں، میں اللہ دے رب ہون تے راضیاں، اسلام دے دین ہون تے راضیاں، اور مصطفیٰ جان رحمت دے نبی ہون تے راضیاں۔ جناب سیدنا فاروق اعظم تین جملے آکھے، اللہ تے راضی، اسلام تے راضی اور مصطفیٰ دے نبی ہون تے راضی۔ لاجپال نبی اتنی گل سن کے پھر ایک مٹھا جملہ فرمایا، فرمایا قسم اس ذات دی جدے قبضہ قدرت چے محمد دی جانے۔ لاجپال نبی علیہ السلام نے فرمایا اگر موسیٰ بھی تواڈے سامنے آ جان نا، اگر موسیٰ بھی تواڈے سامنے آ جان، فرمایا جیڑا مینوں چھڈ کے جناب موسیٰ علیہ السلام دی اتباع کرے گا، پیروی کرے گا، فرمایا سیدھے رستے تے اونے نہیں ہونا، سیدھے رستے تے وہی ہوے گا جیڑا موسیٰ دے ہوندیاں بھی مصطفیٰ دی اتباع کرے گا۔ لاجپال نبی فرمایا اگر اج موسیٰ بھی آ جان، فرمایا او بھی اگر اتباع کرن گے تے میں محمد عربی دی اتباع کرن گے۔ لاجپال نبی علیہ السلام دی حدیث اور حضور علیہ السلام دا غضب ناک ہونا اے دس رہا ہے بھی پچھلیاں کتاباں تے ایمان لے آیا جائے گا لیکن انہاں دے احکامات دی پیروی اسی نہیں کران گے۔ ساڈے اُتے ضروری اتباع رسول پاک دیئے اور عمل قرآن پاک پہ وے۔ سبحان اللہ کہہ سکتے ہو؟ اللہ نے پچھلیاں کتاباں دے اُتے عمل کرن تو منع کیوں کیتا ہے؟ یہ بھی ایک دلیل سنو۔ وجہ ایسی کہ قرآن مکمل ضابطہ حیات ہے، قرآن مکمل ضابطہ حیات ہے۔ قرآن تو پہلیاں کتاباں اپنے عالمگیر ہونتے اور افاقی ہونتے دعویٰ بھی نہیں کر دیاں۔ پہلیاں کتاباں مخصوص قوم وال مخصوص علاقے وال انہاں دے احکامات آئے، لیکن قرآن او کتاب ایک کسی مخصوص قبیلے وال کسی مخصوص علاقے وال نہیں، بلکہ قرآن کیجئے ان ہوا ذکر للعالمین، فرمایا قرآن جملہ جہان والیاں واسطے نصیحت ہی تا ہے۔ یعنی پہلیاں کتاباں مختلف قوماں واسطے تے سن لیکن عالمگیر انہاں دا پیغام نہیں سی۔ قرآن وہ کتاب ہے جڑی ہر زمانے واسطے، ہر علاقے واسطے، ہر بولی والے واسطے قرآن اللہ نے ہدایت دا سامان بنا کے کلیا ہے۔ اور ہن ساڈے تے حکم کیجئے کہ اسی پچھلیاں کتاباں تے ایمان لے آواں گے لیکن انہاں دے احکامات مننا ساڈے واسطے ضروری۔ اچھی آکھو ذرا سبحان اللہ۔
उन्हां ते ईमान लियाना साडे वास्ते जरूरी है, लेकिन अहकामात मनना साडे उत्ते जरूरी नहीं है। हुण मैं कुरान दी आयत पढ़ लगिया, जिवें मियाँ साहब दा शेर सुन के आंदे हो ना सुभान अल्लाह, इवें अल्लाह दा कुरान सुन के सुभान अल्लाह क्या जे। मैं क्या या अल्लाह मुत्तकी दी निशानी की अल्लाह करीम दा कुरान ऐलान करदा है, फरमाया अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फीह हुदल लिल मुत्तकीन। अल्लाह फरमांदा अलिफ लाम मीम हरूफ मुकद्दात ने, फरमाया ज़ालिकल किताबु ला रैब फीह, फरमाया कुरान ओ किताब है जिहदे विच किसी किस्म दा कोई शक नहीं, फरमाया कुरान बेऐब है, कुरान ला रैब है। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम बैठे जे कुरान बेऐब ते कुरान बेरैब, कुरान ला रैब है। जुमला कहण दिओ कुरान विच किसी किस्म दा कोई शक नहीं, कोई कजी नहीं। अगला जुमला मिटा जे, ओ जेड़ा कुरान नबी ते नाज़िल होया है ओ कुरान ते ला रैब है। जिस नबी ते आया है ओ नबी कैसा ला रैब होना है, नबी कैसा बेऐब होना है। फरमाया ज़ालिकल किताबु ला रैब फीह, अल्लाह फरमांदा कुरान ओ किताब है जिहदे विच किसी किस्म दा कोई शक नहीं, हुदल लिल मुत्तकीन, फरमाया ए मुत्तकी वास्ते हिदायत है, मुत्तकीन वास्ते हिदायत है। अल्लज़ीना युमिनूना बिल गैबी व युकीमूनस सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। अल्लाह फरमांदा ए कुरान मुत्तकियां वास्ते हिदायत है ते मुत्तकियां दी निशानी की है। फरमाया वल्लज़ीना युमिनूना बिल गैब, फरमाया मुत्तकियों ने जेड़े गैब ते ईमान रखदे ने, फरमाया मुत्तकियों ने जेड़े नमाज कायम करदे ने, मुत्तकियों ने जेड़े अल्लाह दे दिते होए रिज़्क चो खर्च करदे ने। या अल्लाह मुत्तकियां दी कोई होर निशानी भी है वे, अल्लाह दा कुरान ऐलान करदा है, फरमाया वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका, फरमाया युमिनूना वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका वमा उन्ज़िला मिन क़ब्लिक, फरमाया वल्लज़ीना युमिनूना, फरमाया मुत्तकियां दी एक निशानी है वे, एक ते ईमान बिल गैब रखदे ने, नंबर 2 ए नमाज कायम करदे ने, नंबर 3 निशानी है वे अल्लाह दे दिते होए रिज़्क चो तकसीम करदे ने। चौथी निशानी की है, फरमाया ओदे ते ईमान लेके आउंदे ने जो इन्हां ते नाज़िल कीता है या इन्हां तो पहले नाज़िल होया है। पता लगिया कुरान दसिया पिछले नबियां ते भी ईमान लेके आउणा है, जेड़ियां किताबां पहले नाज़िल होईयां उन्हां ते भी ईमान लेके आउणा है। आओ जरा हदीस पाक तुहाडे सामने रखण लगा। एक सहाबी बारगाह मुस्तफा च हाज़िर होए, आके पुछिया या रसूल अल्लाह या हबीब अल्लाह, आका इस्लाम कीए, आका इस्लाम कीए। लजपाल नबी फरमाया तेरा दिल अल्लाह नु तस्लीम कर लवे, फरमाया तेरा दिल अल्लाह नु तस्लीम करे। अगले जुमले ते गौर करिया जे इस्लाम के शहदा ना है। लजपाल नबी फरमाया है एक ते तेरा दिल अल्लाह वास्ते चुक जाए, अल्लाह नु तस्लीम कर लवे। नंबर 2 फरमाया तमाम मुसलमान ये तेरी जुबान तो भी महफूज रहन, तेरे हाथ तो भी महफूज रहन। पता लगिया मुसलमान की निशानी की है, इस्लाम से कौन कार बंदे जिदी जुबान तो दूसरा मुसलमान महफूज रवे, जिदे हाथ तो दूसरा मुसलमान महफूज रवे। पता लगिया इस्लाम पे वो चलेगा जिदी जुबान तो भी दूसरा महफूज रवे, जिदे हत्था तो भी दूसरा महफूज रवे। अफसोस की गल है वे साडा दावा इस्लाम है, लेकिन किसी का हक खान लगे असी ख्याल नहीं करते। साडा दावा तो इस्लाम का है, लेकिन अल्लाह की कसमें किसी के पिछे बह के ओदियां बुराइयां ते चुगलियां करनियां। पता लगिया इस्लाम के उत्ते वो कारबंद नहीं जिदे हाथों ते जिदी जुबान तो दूसरा मुसलमान महफूज नहीं। आमिना ते लाल दसिया है चंगा बंदा होई है जिदी जुबान भी किसी दे काम आवे, जिदा हाथ भी किसी दे काम आवे, जिदी जुबान भी किसी दे काम आवे, जिदा हाथ भी किसी दे काम आवे। लजपाल नबी ने खुद अमल करके दसिया है। लजपाल नबी गरीबां दा समान चुकिया है। लजपाल नबी लोकां दा आटा लोकां दे घर च पहुंचाया है। लजपाल नबी दुखी इंसानियत की मदद की है। ताई ते गदाली पूरे पंजाब च जाके आंदा है तेरी सूरत तेरी सीरत जमाने से निराली
نو دعوت نہیں، ہر بندے واسطے ضروری نہیں، لیکن جڑا سمجھدا میرا رجینا بھی مصطفیٰ واسطے، میرا مرنا بھی مصطفیٰ واسطے، ہاتھ کھڑا کر کے آکھے یا رسول اللہ یا حبیب اللہ، نہ تہاڈی سیرت ورگی کسے دی سیرت ہے، نہ تہاڈی صورت ورگی کسے دی صورت ہے، ہاتھ کھڑا کر کے آکھے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے۔ جن نے کدی عمران خان واسطے ہاتھ کھڑا کیتا، جو ہاتھ کھڑا نہ کرے تو میں سمجھاں گا انہوں اپنا لیڈر پیارا، آمینہ دا لال پیارا نہیں۔ جن نے نواز شریف واسطے ہاتھ کھڑا کیتا ہے، میں سمجھاں گا انہوں اپنا لیڈر پیارا، آمینہ دا لال پیارا نہیں۔ ذرا جملے تے کہہ جملہ کہن دے، اللہ دی قسم دنیا داریں دے نعرے مارے، ایک ککڑا دی لڑائی تے بول پہ آئے، ایک کدی ککڑا دی لڑائی تے بول پہ آئے، کدی بینسیاں دی لڑائی تے بول پہ آئے، کدی کتیاں دی لڑائی تے بول پہ آئے، لیکن جے بولیا نہیں تے مصطفیٰ دے ذکر چے نہیں بولیا، جڑا مصطفیٰ دے ذکر چے بولے گا لجپال نبی دی شان سنائے گا، انشاءاللہ دنیا تے بھی او دی خیر ہو جانی ہے، آخرت تے بھی او دی خیر ہو جانی ہے۔ ہاتھ کھڑا کر کے کہنا ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے۔ جنہ جنہ گوشت کھادا ہے، جنہ جنہ گوشت کھادا ہوتا بولو، پتہ لگیا گوشت کھا کے حاجی صاحب جی سمجھے طاقت بھی آ گئی ہے، اللہ بھی راضی ہویا، اللہ دا رسول بھی راضی ہویا ہے۔ ہاتھ کھڑا کر کے کہنا ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر ایک عطا پیارے دلیل بے مثالی ہے۔ لجپال نبی فرمایا مسلمان دی نشانی ہے او دی زبان تے او دے ہاتھ جو دوسرا مسلمان محفوظ رہے۔ پتہ لگیا کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ لجپال نبی نو پوچھیا گیا یا رسول اللہ دوسرا سوال ہے افضل اسلام کیڑا ہے، یا رسول اللہ افضل ایمان کیڑا ہے، افضل اسلام کیڑا ہے؟ لجپال نبی فرمایا کامل ایمان لے کے آنا۔ پوچھیا گیا یا رسول اللہ کامل ایمان کیے؟ فرمایا تو اللہ تے بھی ایمان رکھیں، فرشتیاں تے بھی ایمان رکھیں، کتاباں تے بھی ایمان رکھیں، جڑا سبحان اللہ نہیں کہندا میں کی سمجھا کون آیا ہے؟ فرمایا تو اللہ تے بھی ایمان رکھیں، اللہ دے رسول تے بھی ایمان رکھیں، فرمایا تو کتاباں تے بھی ایمان لے کے آئے، موت تو بعد دوبارہ زندہ کرن تے بھی ایمان لے کے آئے۔ پتہ لگیا اللہ دی قسمیں او پکا مسلمان کون ہے؟ جڑا نبیاں تے ایمان لے کے آئے، جڑا فرشتیاں تے ایمان لے کے آئے، جڑا اللہ تے ایمان لے کے آئے۔ میں مسجد نور والے والوں رب دی بارگاہ چ اعلان کرنا مولا ساڈا ایمان ہے وے اللہ تو ہی وحدہ لا شریک ہے، یا اللہ کوئی صفات وچ تیرے برابر دا نہیں، یا اللہ کوئی ذات وچ تیرے برابر دا نہیں۔ ساڈا ایمان تے عقیدہ ہے وے اللہ تو وحدہ لا شریک ہے، اللہ تیرے فرشتیاں تے بھی ساڈا ایمان، تیریاں کتاباں تے بھی ساڈا ایمان، مرن تو بعد زندہ ہون تے بھی ساڈا ایمان ہے، اے تیرے رسولاں تے بھی ساڈا ایمان۔ لجپال نبی فرمایا کامل ایمان ہے وے بندہ اللہ تے بھی ایمان لے کے آئے، فرشتیاں تے ایمان لے کے آئے، کتاباں تے ایمان لے کے آئے، رسولاں تے ایمان لے کے آئے، مرن تو بعد دوبارہ زندہ کرن تے ایمان لے کے آئے۔ میں دوسری حدیث تیرے سامنے رکھنا چاہنا، لجپال نبی فرمایا ہے، فرمایا دین پانچ چیزاں تے مشتمل ہے، دین پانچ چیزاں تے مشتمل ہے۔ یا رسول اللہ کیڑیاں کیڑیاں؟ فرمایا انہاں پنجاں چیزاں وچوں کو ایک گل دے اوتے بھی بندہ دین تے کاربند نہ ہوے، فرمایا او دا اسلام قبول نہیں، او دا ایمان قبول نہیں۔ یا رسول اللہ پانچ چیزاں کیڑیاں کیڑیاں نے؟ لجپال نبی فرمایا ہے اس گل دی شہادت دے وے اللہ تو علاوہ معبود کوئی نہیں۔ آہا
زندہ باد زندہ باد سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال لاجپال نبی فرمایا پنجاں وچوں کوئی ایک بھی شہر آ جاوے بندہ ایمان والا نہیں بندہ ایمان والا نہیں یا رسول اللہ کیڑی کیڑی فرمایا شہادت دے اس گل دی اللہ تو علاوہ معبود کوئی نہیں بے شک محمد اللہ دے رسول نے اللہ تو علاوہ معبود عبادت دے لائق کوئی نہیں اے دی بانڈ اسی اللہ تے ایمان لے آن چ کڑ چکے ہیں سبحان اللہ کہو ذرا اچھی آواز نہ معبود اور محبوب میں فرق ہے نبی کو اپنا خدا نہ مانو خدا سے ان کو جدا نہ مانو ہمارے سنت کا ہے عقیدہ خدا خدا ہے نبی نبی ہے آئی سمجھ کے نہیں غور کریا جے لاجپال نبی فرمایا اس گل دی شہادت دے بے اللہ تو علاوہ معبود کوئی نہیں محمد اللہ دے رسول نے فرمایا پھر اللہ دے فرشتیاں تے بھی ایمان رکھے کتاباں تے بھی ایمان رکھے اور او دے تمام رسولاں تے ایمان رکھے یہی وجہ ہے مسلمان ہر نبی تے ایمان رکھتا ہے ہر کتاب تے ایمان رکھتا ہے ظالم کدی قرآن نو معاذ اللہ جلاندے قرآن نال مختلف قسم دے کم کر دین لیکن آج تک کسی مسلمان نے انجیل کتے ابل تے خیر سانو نظر بھی نہیں ہوندی جے نظر آ بھی جائے تے اسی تاں بھی انہوں سٹن واسطے تیار او بولو یار او بڑی بڑی تو انہوں گال سنائیے شاہ عبدالعزیز مسجد دلوی رحمت اللہ علیہ دلی دی مسجد چے لوگ بچیاں نو درس حدیث پہ پڑھان دیں کسی آکے آکھا ایک انگریز پادریے انہیں انجیل سینے نہ لائیے تے آندہ آگ چلونے آ ویچ انجیل بھی سٹنے آ تے قرآن بھی سٹنے آ جیڑی کتاب سچی ہوئے گی بچ جائے گی جیڑی جھوٹی ہوئے گی سڑ جائے گی وہ انجیل نو نا کیمیکل لا کے آیا سی جنہوں آگ نہیں پہندی شاہ عبدالعزیز مدرسے دلوی نو کسی دسیا بھی اتھے چیلنج پہ ہوندا کوئی بندہ آگے نہیں جاندا حضرت شاہ عبدالعزیز مدرسے دلوی نے نا ملک صاحب اینج قرآن نو سینے لایا تے دلی دے بازار چے آ کے فرمایا گل سن تو آنے آگ جلاواں گے وچ انجیل بھی سٹان دے قرآن بھی سٹاں گے فرمایا اسی کتاباں سٹن والے نہیں ہاں اسی تا سینے لان والے ہاں فرمایا اسی کتاباں سٹن والے نہیں ہاں اسی تے کتاباں سینے لان والے ہاں فرمایا ادھا کرنے ہیں تو انجیل سینے لا میں قرآن سینے لاؤنا دو میں چھال مارنے ہیں لگ جائے گا پتا او بولو تو صحیح نبی پاک علیہ السلام فرمایا مومن دی فراست تو ڈرو اللہ دے نور تو ویکھدا ہے اللہ دے نور تو دیکھدا ہے تے اسی کتاباں سٹن والے نہیں ہاں بلکہ اسی تے قرآن نو سینے لان والے لوگ ہاں سبحان اللہ کو میں تو اگلی گل سناواں قرآن اللہ دی کتاب ہے ایک کنے دسے ہے میں لگتا گوشت بہت کھا بیٹھے ہو جم گئی ہو اندر کو چکنائی جائی تو اڈے بھائی قرآن اللہ دی کتاب ہے کنے دسے ہے سارے آنکھوں کے سانو نبی پاک نے دسے ہے گل ٹھیک ہے بھائی قرآن اللہ دی کتاب ہے سانو کنے دسے ہے نبی پاک نے سانو ڈائریکٹ نہیں دسیا بلکہ نبی پاک نے صحابہ نو دسیا سی صحابہ نے اگے تابعین نو دسیا تابعین نے تبع تابعین نو دسیا بھی قرآن اللہ دی کتاب ہے میں ہولی جی پوچھنا چاہنا سمجھ تو تسی گئے ہی ہو گے میں ہولی جی پوچھنا چاہنا جے قرآن نو سچا مننا ہے تے پھر مننا پائے گا جنہ دسیا قرآن سچا ہے انہاں نو بھی سچا مننا ہی پڑا ہے کیوں بابا جی بھائی قرآن اللہ دی کتاب ہے اے سانو دسیا صحابہ نو دسیا نبی پاک نے صحابہ نو صحابہ نے تابعین نو تابعین نے تبع تابعین نو اگے پھر ائمہ مجتہدین نو آج تک ساڈے ماں پیو بھی سانو دسیا بھی یہ اللہ دی کتاب ہے ہن قرآن جمع کرنے والا کیڑا کیڑا ہے
جان دے تسی دورے سیدنا صدیق اکبر ڈیوٹی لگ گئی بھائی قرآن پاک دے صحائف جمع کیتے جان، بہت سارے صحابہ شہید ہو گئے. قرآن نو جمع کنے کیتا ہے؟ مختلف صحائف اکٹھے کیتے جناب سیدنا صدیق اکبر پاک نے جناب فاروق اعظم دے مشورے تھے. کدے مشورے تھے؟ جناب ابو بکر صدیق نو آکھیا جناب فاروق اعظم نے بھائی قرآن جمع کریے، بہت سارے صحابہ جنگ یمامہ چ شہید ہو گئے. انہاں آکھیا میں یہ بدعت نہیں کرنی. او ایتھے ہی ہو تسی. انہاں آکھیا میں یہ بدعت، نبی پاک نے قرآن جمع نہیں کیتا تو میں بھی نہیں کرنا، کیونکہ جیڑا بھی نواں کام کران گے وہ بدعت ہوئے گی. میں کیا جے ہر بدعت بری ہے تے بعد چو صدیق اکبر نے اس بدعت نو منیا کیوں؟ بڑی اولی جی سبحان اللہ یار تواڈی. اگر ہر بدعت بری ہے تے صدیق اکبر نے اس گل نو منیا کیوں؟ آپ ہی تے آکھیا ہے بدعت ہے. جیڑا کام نبی پاک نے کیتا میں کیوں کراں؟ جیڑا حضور دے دور چ نہیں ہویا میں کیوں کراں؟ کہتے حضرت عمر فاروق مجھے کہتے رہے حتیٰ کہ اللہ نے میرا شرع صدر کر دیا. قرآن جمع کیتا گیا، وہ آیا صحیفیاں دی شکل چ، بھی کتے لکھیا سی تھوڑا تھوڑا، تھوڑا کسی کو لکھیا سی، تھوڑا کسی کو لکھیا سی. یہ جمع کیتا ہے صحیفیاں دے اعتبار نال جناب صدیق اکبر نے تے 18 ذوالحج نو جدی شہادت ہے. سیدنا حضرت عثمان غنی نے اے دے چ 3 کام نویں کیتے سن. کنے کام؟ 3 کام نویں کیتے سن. نمبر 1، جناب سیدنا عثمان غنی نے او جڑا مختلف جگہ تے جمع سی نا، ایک صحیفہ 2 صحیفے، کسی کو ایک صورت جمع ہے، کسی کو 2 صورتیں جمع ہے، کسی کو 3، آپ نے انہاں سارے انو جمع کر کے تے ایک جلد چے ایک مصحف چے جناب سیدنا عثمان غنی نے انو جمع کیتا. اے سیدنا عثمان غنی دا پہلا کام جڑا نبی پاک نہیں سی کیتا تے عثمان کر چھڑیا. نمبر 2، او جڑا ایک مصحف یعنی قرآن شریف بنیا سی او دیاں کاپیاں بنا کے اسلامی ملکاں چے وڈے وڈے شہراں چے انہاں دیاں کاپیاں پہنچائیاں. اے ہو گئے 2 کام. نمبر 3، قرآن اتریا سی 7 قراتاں تے ساریاں نو قریش دی تلاوت تے جمع کرنا والا کام بھی حضرت عثمان غنی کیتا ہے. یہ 3 کام حضرت عثمان غنی کیتے. اس واسطے آپ نو جامع القرآن کیا جاندہ ہے، قرآن نو جمع کرنا والا. سبحان اللہ کہہ سکتے ہو؟ بھائی میرا سوال ہے وے جے ماد اللہ عثمان بھی مومن نہیں سن تو قرآن سے یہ کون دسے گا؟ صدقے جائیے تواڈی سبحان اللہ. تو بھائی جے عثمان پاک بھی مومن نہیں اور ٹھیک نہیں سن ماد اللہ، تو پھر قرآن سے یہ کون دسے گا؟ مننا پے گا عثمان عادل سن تادی تے قرآن صحیح ہے. او بولو یار، بھائی عثمان عادل سن تائی تے قرآن صحیح ہے. ہن چونکہ حضرت عثمان غنی دے دن بھی ہیں، میرا دل کردہ تھوڑا جا انہاں دا ذکر کراں. اور توجہ کرنا، کچھ لوگ محرم چے ذکر حسین تا کر دیں لیکن ذوالحج چے ذکر عثمان نہیں کر دے. الحمدللہ اے شرف سانو حاصل ہے حاجی صاحب، اسی نبی دی آل دا ذکر بھی ٹھوک بجا کے کرنے ہاں، نبی دے یاراں دا ذکر بھی ٹھوک بجا کے کرنے ہاں، کیونکہ ساڈے امام نے سانو دسی ہے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور. جنہوں جنہوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے اہل سنت اہل
اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی۔ حضرات توجہ کرنا، اسی سنی بڑے خوش نصیباں، اسی ذکر عثمان بھی کرنے ہاں، ذکر حضرت امام حسین بھی کرنے ہاں۔ حضرات ذرا غور کریا جے، اگر حسین پاک دی شہادت دا خطبہ آمینہ دے لال پڑھیا ہے، اگر حضرت امام حسین دی شہادت دا خطبہ آمینہ دے لال پڑھیا ہے، اللہ دی عزت دی قسمیں عثمان دی شہادت دا خطبہ بھی آمینہ دے لال پڑھیا ہے۔ حضرات توجہ کریا جے، اگر حضرت عثمان غنی، اگر حضرت امام حسین لجپال نبی دے نواسے نے، حضرت عثمان غنی مصطفیٰ دے دوہرے دماد نے، اگر میدان کربلا چے حسین پاک نو 3 دن بھکھا تے پیاسا شہید کیتا گیا، اللہ دی قسم مدینہ طیبہ چے حضرت عثمان غنی تے 50 دن پانی بند رہی ہے یا 40 دن پانی بند رہی ہے، انہاں نو بھی پیاسا شہید کیتا گیا ہے۔ حضرات ذرا جملے تے غور کریا جے، اگلے جملے تے سبحان اللہ نہ تا مینوں دکھ ہوے گا، اگر حسین واسطے پانی لے کے آن والا عباس سلمدار، عثمان واسطے پانی لے کے آن والا حیدر کرار، عثمان واسطے پانی لے کے آن والا حیدر کرار، اگر حضرت امام حسین کربلا دے شہید نے، اللہ دی قسم عثمان مدینے دا شہید ہے، جڑا بندہ سبحان اللہ نہیں کہندا میں کی سمجھا کیڑی پارٹی دا ہے، اگر حسین کربلا دے شہید، اللہ دی قسم عثمان مدینے دے شہید، اگر حسین پاک دی شہادت دا خطبہ نبیاں دے سرتاج پڑھیا ہے، عثمان دی شہادت دا خطبہ بھی آمینہ دے لال نے پڑھیا ہے، اگر امام حسین دی زوجہ تے ظلم ہویا ہے، حضرت نائلہ دیاں بھی انگلاں کٹیاں گئیاں نے، حضرت عثمان دی بیوی دیاں بھی انگلاں کٹیاں گئیاں نے، اگلے جملے تے سرا غور کریا جے، اگر حسین پاک دا جنازہ اٹھان والا کوئی نہیں سی، حضرات عثمان دا جنازہ بھی اٹھان والا کوئی نہیں سی، اگر حضرت حسین پاک دی لاش مبارک پہ غور و کفن پئی رہی ہے، حضرت عثمان نال بھی انجی ہویا ہے۔ حضرات غور کریا جے، اگر حضرت امام حسین کربلا چے شہید ہوئے، اللہ دی قسم عثمان مدینے چے شہید ہوئے، ہن میں نہیں کہندا کل قیامت والے دن کسے دے شہادت دی گواہی کربلا دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی یرموک دا میدان دے گا۔ اللہ دی قسم عثمان ہوئے جدی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا، جدی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا۔ ایک کون ہے؟ حضرت عثمان غنی جنہ دی انفرادی شان بے، حضرات توجہ کریا جی، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام تک کسے نبی دے کسے صحابی دیئے شان نہیں، کسے نبی دے کسے صحابی دیئے شان نہیں، جدے نکاح اندر یکے بعد دیگرے کسے دیاں 2 بیٹیاں امتی دی نکاح چی آئیاں ہون، اے شرف جناب سیدنا حضرت عثمان نو ملیا ہے کہ حضرت عثمان غنی دے نکاح چے حضرات مصطفیٰ دیاں 2 شہزادیاں یکے بعد دیگرے آئیاں نے، یکے بعد دیگرے آئیاں نے، اسے واسطے تے آپ نو ذوالنورین آکھیا جاندا ہے، اسے واسطے تے آپ نو ذوالنورین آکھیا جاندا ہے، اسے واسطے تے آپ نو ذوالنورین آکھیا جاندا ہے۔ حضرات ذوالنورین دا معنی 2 نوراں والا، ذوالنورین دا معنی 2 نوراں والا۔ میں کیا ہولی جی پوچھنا چاہنا، او جدیاں تیاں دی وجہ تو عثمان ذوالنورین او نبی آپ نور والا کیوں نہیں ہے؟ اگر عثمان ذوالنورین آمینہ دا لال نور کیوں نہیں ہے؟ ساڈا تے عقیدہ یہ وے، ساڈا نبی بشر بھی ہے، ساڈا نبی نور بھی ہے، تے فرق کی ہے؟ نبی بشر تے بشراں چوالا، نبی نور تے نوراں چوالا۔ حضرت عثمان غنی نو شان ملی ہے، انہاں دے نکاح اندر مصطفیٰ دیاں 2
شہزادیاں آئیاں نے اسے واسطے تے بریلی دے تاجدار آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت بولے آپ فرماندے نے نور کی سرکار سے پایا تو شالا نور کا اچھی آنکھو ذرا سبحان اللہ شیر پڑھو گے میرے نال چلو دو شیر پہلے دو جملے میں آپ پڑھ لینا اگلے چاپا سارے ڈال جائیں گے اعلیٰ حضرت نے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا نور کی سرکار سے پایا دوشالہ نور کا ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا اگلا شیر سانو سنیاں نو گڑتی جے لبی آئے ہاتھ کھڑے کر کے کہنا ہے آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے عین نور تیرا تو ہے عین نور تیرا جنہ بندیاں نے ہاتھ کھڑے نہیں کیتے انہاں نوں لجپال نبی دی حدیث سنانا چاہنا لجپال نبی فرمایا کل قیامت والے دن جنہ تے جہنم واجب ہو چکی ہونی ہے عثمان دی دعا تے اللہ 70,000 نو جہنم تو آزاد کر کے جنت دا راہی بنا دینا ہے فرمایا عثمان دی شفاعت تے اللہ 70,000 جہنمیاں نو بخش دینا ہے یا اللہ اسی جہنمی نہیں ہاں کیونکہ تیرے یار دے نام لے وہاں لیکن پھر بھی سانو عثمان دی دعا چ شامل کر دے یا اللہ جدو عثمان سفارش کر میرا بھی نہ آئے اتھے بین والے نبی دے ہر غلام دا نہ آ جائے ہاتھ کھڑا کر کے کہنا ہو کی اکھنا آقا تیری نسل پاک میں ہے میرا دل حج بھی ٹھنڈا نہیں ہویا پورا دل لاؤ آقا تیری نسل آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا بھئی کون عثمان لجپال نبی گورے گورے ہاتھ چکے کیا مولا میرا عثمان بڑی حیا والا ہے زندہ توجہ ہے بھئی اچھی آنکھو ذرا سبحان اللہ لجپال نبی آکھیا مولا آئی سب سمجھ آ رہی لجپال نبی فرمایا مولا میرا عثمان بڑی حیا والا ہے عثمان حیا والا لیکن عثمان تے پونکن والا کدی حیا والا نہیں ہو سکتا لجپال نبی فرمایا میرا عثمان بڑی حیا والا فرمایا کل قیامت والے دن عثمان شرمیلا ہون دی وجہ تو تیرے سوالاں دے جواب نہیں دے سکے گا یا اللہ میں دعا کرنا میرے عثمان نو بغیر
نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے عین نور تیرا سب گھرانہ. ایک میں جملہ آکھن لگیا میں اگے آکھیا کرنا بھی دلیلاں عقل منداں واسطے ہوندیاں نے بے عقلاں واسطے نہیں ہوندیاں. اے ہن کئی بیلی اتھے نا عید غدیر منان گے. کی منان گے؟ عید غدیر. میں کہا جی عید غدیر تے کی ہویا سی؟ کہندے نبی پاک نے مولا علی دا ہاتھ چک کے آکھیا جدا جدا میں مولا اودا اودا آدھی مولا. اچھا علی دے ذکر تے منافق تے منہ بنائے عاشق تے کم از کم نانا بنائے. نبی پاک نے علی پاک دا ہاتھ چک کے فرمایا بھائی جدا جدا میں مولا اودا اودا علی مولا. چونکہ اے بڑی بڑی خوشخبری سی تے اس واسطے چونکہ نبی پاک نے علی دا ہاتھ چکیا سی اسی عید غدیر مناونی ہے. میں کہا 6000 واری مناؤ مینوں کی تکلیف ہے خرچہ تہاں کرنا ہے. بھائی خرچہ تسا کرنا ہے پیسے تسا خرچنے نے مولوی تسا سدنا ہے جلسہ تسا کراؤنا ہے نہ تسا پڑھاونی مینوں کادی تکلیف ہے. لیکن ایک گل پوچھاں گا نبی پاک مولا علی دا ہاتھ چک دین تے تو آنا بھی عید غدیر خوشی دا موقع ہے تے اس عثمان وری تینوں موت پیندی ہے جدے بارے سرکار فرمایا آ ہاتھ میرا دیا میرے عثمان دا. بولو یار کیوں جی خان صاحب او تو لکھ وری عید غدیر منا مینوں کی تکلیف ہے؟ بھائی علی پاک دا نبی ہاتھ چک دین تے تو آنا بھی میں عید غدیر مناونی ہے 6 واری منا مینوں کی تکلیف ہے. لیکن میں پوچھنا چاہنا نبی صرف ہاتھ کھڑا کر دین تے عید غدیر منا لینا تے جدے ہاتھ نو نبی اپنا ہاتھ کہہ دین. بولو تے صحیح یار. اس عثمان غنی دے نا تے ایک بھی جلسہ نہیں. اس عثمان دا ذکر ہی نہیں اس عثمان دا چرچا ہی نہیں. پتہ لگیا وکیل صاحب بیماری ہے اتھے وے میں نہیں آتا بھی عید غدیر نہ مناؤ 6000 واری مناؤ. جی کیوں جی وکیل صاحب پیسے کسے دے خرچنے نے مولوی کسے سدنا ہے نعت کسے پڑھانی ہے مینوں کی تکلیف ہے بھائی. پر میں ہولی جی آنا کدی اس عثمان دا دن بھی منا نا او کدی عثمان پاک دا بھی ذکر کر. اس حدیث دا راوی مولا علی ہے. آئے آئے صدقے تواڈی سبحان اللہ تو مولا علی راوی ہے مولا علی. مولا علی نو کسی نے پوچھیا اب مولا علی فرماندن لجپال نبی فرمایا میں محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں نا. ایک روایت اندر 10 دا لفظ ہے فرمایا میں محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں. فرمایا ایک ایک فوت ہوندی جاندی تے میں عثمان دی نگاہ چ دیندے ہیں جانا سی. کسی نے پوچھیا ہے دسو حضرت مولا علی شیر خدا نو عثمان غنی دا مقام کی ہے؟ فرمایا دے تو وڈا مقام کی دساں زمین آلے تے زمین آلے رہ گئے عثمان نو تے آسمان آلے بھی ذوالنورین دے لقب تو یاد کر دے. او بولو یار ذرا سبحان اللہ. حضرت عثمان غنی نو زمین تے زمین آلے آسمان والے بھی ذوالنورین دے لقب تو یاد کر دے نے. ہن ایک باری ڈال کے پڑھ لے گے کی کہنا ہے آقا تیری نسل اب آئی رفیق نے ہاتھ کھڑے نہیں کیتے ہاتھ کھڑے کر لے آقا تیری نسل پاک میں ہے. چٹھا صاحب اللہ کرے مدینے جاؤ ہاتھ کھڑے کرو آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے
فرمایا نیکی صرف اس شے دا نام نہیں ہے بھئی تہاڈا منہ مشرق ول ہے کہ مغرب ول، بلکہ نیکی اس شے دا نام ہے من آمن باللہ، تسی اللہ تے ایمان لے آؤ، والیوم الآخر آخرت تے ایمان لے آؤ، والملائکہ فرشتیاں تے ایمان لے آؤ، والکتاب کتاباں تے ایمان لے آؤ، والنبیین فرمایا نبیاں تے ایمان لے آؤ۔ ایمان صرف منہ سجے کھبے کرن دا نا نہیں، بلکہ ایمان کیجئے کتاباں تے ایمان لے کے آنا ہے۔ ساڈا ایمان ہے ہر کتاب جڑی اللہ نازل فرمائی حق کے سچ، اسی بیان کر چکے ہیں کہ ہر کتاب نو مننا ساڈے تے لازم ہے، لیکن انہاں دے احکامات ساڈے اتے مننا واجب ضروری نہیں۔ ساڈے اتے جس کتاب دے احکامات مننا ضروری ہے وہ کتاب ہے قرآن۔ میں پیچھے حدیث بیان کر چکے ہاں، تسی تے خیر جڑے لیٹ آئے، نبی پاک علیہ السلام نے تریت پڑھن تے جناب سیدنا حضرت عمر فاروق نو فرمایا سی، اے عمر جیڑا مینوں چھڈ کے موسیٰ علیہ السلام بھی اگر آج ہون نا انہاں دی پیروی کرے، فرمایا وہ بھی سیدھے راہ تے نہیں۔ فرمایا قسم اس ذات کی جس کے قبضہ قدرت میں محمد کی جان ہے، اگر آج موسیٰ کلیم اللہ بھی ہوتے تو میری ہی پیروی کرتے، موسیٰ بھی میری پیروی کر دے۔ تو کتاب اور کتاباں جتنیاں کتاباں اتریاں، جو کچھ اللہ نے فرمایا سی، جو کچھ اللہ نازل فرمایا سی وہ حق کے سچ، لیکن ہون وہ کتاباں اپنی اصلی حالت چ موجود نہیں۔ اسی ان کتاباں دے احکامات دے پابند نہیں، لیکن انہاں تے ایمان رکھنا اے اسلام دا بنیادی عقیدہ ہے، انہاں نبیاں تے بھی اور انہاں تے نازل ہوئیاں کتاباں تے بھی۔ قرآن اولا ریب کتاب ہے، پہلیاں کتاباں مخصوص قوماں واسطے مخصوص علاقیاں واسطے، لیکن قرآن عالمگیر اور آفاقی کتاب جڑی ساری دنیا واسطے، کسی ایک قبیلے ایک برادری ایک کنبے واسطے نہیں، بلکہ قرآن عربیاں واسطے بھی، عجمیاں واسطے بھی، یورپ واسطے بھی، مشرق واسطے بھی، مغرب واسطے بھی، شمال جنوب ہر پاسے والیاں واسطے قرآن سارے واسطے عالمگیر اور آفاقی کتاب ہے۔ ساریاں کتاباں حق انہاں تے ایمان ضروری، لیکن قرآن ساریاں کتاباں تو افضل، ساریاں کتاباں تو اعلیٰ، کیونکہ آیا جو اعلیٰ نبی اللہ جیڑا نبی سارے نبیاں چوں اعلیٰ ہے، قرآن ادھر آیا ہے۔ میں جیڑا جملہ حضرت عثمان غنی واسطے آکھیا سی او اے سی، قرآن جمع کرنا والے حضرت عثمان غنی سن، اگر حضرت عثمان غنی دی ذات مشکوک ہے تو قرآن سچا کیویں رہے گا؟ صدقے تواڈی سبحان اللہ تو بھائی، اگر حضرت عثمان غنی قرآن جمع کرنے والے حضرت ابو بکر صدیق سن، حضرت فاروق اعظم سن، حضرت عثمان غنی تے پھر اخیر کر چھڈی نا، میں دسیا بھی 3 کام انہوں نے ایسے کیتے جڑے پہلے نہیں سن ہوئے۔ حضرت عثمان غنی نے قرآن جمع کیتا، اگر معاذ اللہ ثم معاذ اللہ یہ 3 صحابہ عادل نہیں سن، متقی نہیں سن، پرہیزگار نہیں سن اور ایمان والے رہ ہی نہیں سن، تے اینا دی جمع کیتی ہوئی کتاب پھر کیویں صحیح ہوے گی؟ پتہ لگیا جڑا قرآن تیرے ہاتھ وچ اے صحیح تاں ہی ہے جے صدیق بھی سچا ہے، جے عمر بھی سچا ہے، جے عثمان بھی سچا ہے، حیدر کرار بھی سچے۔ قرآن نو مننا پینا ہے، قرآن نو منن والے واسطے نو مننا پینا ہے۔ جنہ نے قرآن جمع کر کے دیتا ہے وہ ہستیاں بھی سچیاں سن، متقی سن، پرہیزگار سن تے ایمان والیاں سن۔ اللہ کریم میری تہاڈی حاضری قبول اور منظور فرمائے۔ اے محبت بھریا مضمون کتاب تے آ کے سٹاپ ہویا ہے۔ اگلا جمعہ والنبیین انشاءاللہ 10واں جمعۃ المبارک ایسے ہی آیا ہے مبارک۔